تو رحمت دا قطرہ مانگنی ہے. ایڈی ڈلی سبحان اللہ دا سودا ہے میرا بھائی. جڑا نہیں نا ہاتھ چکدا نال دا انہوں تھوڑا جا سہارا کراؤ تے ہاتھ چکے بولو سبحان اللہ. اما حلیمہ روئی جا رہی نالے کعبے دے پردے پکڑے نے عرض کر دیا کعبے والے میں آ گئی پوری کائنات میرے جنہ غریب کوئی نہیں میرے بل کرم دی نگاہ کر دے. یہ فرشتیاں بول گیا کہ حلیمہ رونا تیرے جنہ غریب کوئی نہیں وہ آ گیا ہے وہ تے جنہ امیر کوئی نہیں. اما حلیمہ فرما دیا میں نے کی پتا سی کہ میری دعا ایڈی جلدی قبول ہو جانی ہے. اما فرما دیا میں آج کعبے دا پردہ پھڑ کے پہ رواں تے پچھو نہ کعبے دے دروازے چو آواز آئی کوئی دائی ہے کوئی دائی ہے. اج ادھی رات ویلے کو دائی لینا ہے خلاف معمول. اما حلیمہ فرما دیا میں اس طرح کر کے کعبے وال مڑ کے ویکھیا نا پیچھے کعبے تو تے ہر میں کعبہ دے دروازے وال ویکھیا تے ایک بڑا سونے جے چہرے والا بابا کھڑا ہے. اما حلیمہ غریبہ نہیں سی نا دوڑ کے گئی تے فرما دیا جی میں دائی ہاں جی. بابا جی فرمان لگے بی بی تیرا نا کی ہے؟ اکھے جی میرا نا حلیمہ. تیرا قبیلہ کھڑا ہے؟ فرما دیا میرا او جی بنو سعد قبیلے تو آئیاں طائف دے کولو آئیاں. بابا جی نے سوچی پہ گئے چونکہ عربی لوگ ہر گلتے فال کر دے سن تے بابا جی بول کے فرمان لگے حلیمہ ہیلم چو نکلے آئے سادیا ساد چو نکلے آئے تے گلان تے دو میں ٹھیک نے گلان تے دو میں ٹھیک نے. تے بابا جی انہا کہہ کے نا مسکران لگ پہ. اما حلیمہ فرمان لگی وے بابا تیرے متھے دا محراب ویکھا کوئی راتاں جاگن والا لگنا ہے تیرے چہرے دا حسن ویکھا تے مکے دا چودھری لگنا ہے تیرا لباس ویکھا تے چودھری لگنا ہے تیرے چہرے دا نور ویکھا کوئی اللہ والا لگنا ہے مینوں انج لگدا جویں کعبے دا متولی لگنا ہے. تے بابا میرا نام پوچھ کے ہسیا کیوں ہے؟ بابا جی فرمان لگے بی بی میں تیرا نام پوچھ کے ہسیا نہیں میں تے تیرے مقدرہ تے نعوذ پیا کرنا میں کعبے دا متولیاں قریش دا سردار میرا نام عبدالمطلب ہے. اج 3 دن گزرے میں کعبے دا تباہ پیا کردا سا تے مینوں کعبے چوں آواز آئی عبدالمطلب دائیاں بڑیاں ہون گیاں اپنا پوترا کسے نو نہ دیویں پیچھے کماڑی جی حلیمہ پہ آؤندی او دی گودی چ میرا یار رکھ دیویں او دی کلی کچی ایمان بڑا پکا کلی کچی تے ایمان پکا او دی کلی کچی تے ایمان بڑا پکا. اما حلیمہ فرما دیا پہلے میں پہ سوچ دی سو دے کعبے والیا منوں اونج بھی ماڑا بنائے تے مقدر بھی ماڑا ہی بنائے نہیں. پر جدو بابا جی نے اینی گل کیتی نا تے اما حلیمہ مڑ کے کعبے والے وے کے فرما لگیا کعبے والے منوں معاف کری تو منوں ہی ماڑا بنایا میرے مقدر ماڑے نہیں بنائے. میں اجے مکے آئی بھی نہیں تے میرے نا دے شور بھی مچ گئے میرے نا دیاں دوما بھی پہ گئیاں. اما حلیمہ حضور دے دادا جنہوں فرمان لگیاں حضور چلیے گھر جا کے نا تے سبحان اللہ ایک باری ضرور بولے ہو اے تھے نہیں بولنے مستنا وہ اجے تے میں شروع ہویا بھائی اجے تے میں تو اما حلیمہ دے ویڑے تک لے کے جانا ہے. اما حلیمہ کہہ لگی حضور چلیے کتابہ دس دیا کہ حضور دے دادا جان کعبے تو نکلے تے مکے دی گلی چ اگے اگے تے اما حلیمہ پیچھے پیچھے جا رہی ہیں. اما حلیمہ فرما دیا نے میں راہ وچ سوچ دی جاواں کعبے دے متولی دا پتر ہے چودھریاں دا پتر ہے تے میں جدو جاواں گی نا تے میں آکھاں گی میں بچہ پالن دے انہیں پیسے لینے نے میں انہیں بکریاں لینیاں میں انہیں تحفے لینے نے. اما حلیمہ فرما دی میں گلی چ مکے دی اے وچار کر دی جاواں سوچ دی جاواں. آپ فرما دی کہ بابا جاننا ایک گھر آیا تو اس گھر دے اندر داخل ہو گئے تے میں باہر کھڑی. آپ فرما دیا میرے خامد حارث
اونٹنی نو مکے دی گلی چ بن کے کھڑے نے آپ فرما دیا میں گلی چ کھڑیاں تے اچانک ادھروں نا سیدہ آمینہ دی آواز ہے حلیمہ اندر آ جا اما حلیمہ فرما دیا میں جد حضور دے گھر اندر گئی نا اما حلیمہ فرما دیا میں ویکھیا بیڑا نورو نالا نور فرما دیا میں ویکھیا بیڑا نورو نالا نور اما حلیمہ فرما دیا میں نو خیال آیا او کتے ویجی دلی میں آئی فرما دیا میں ویکھیا انہوں کرے جو جھولا پیا جھول دائے آپ ہی پیا جھول دائے اما حلیمہ فرما دیا میں ویکھ حیران رہ گئی ایک کمرے چ جنہ نور ہے اے سارا پنگھوڑے چھپیا نکل دائے اما حلیمہ اپنے آپ نے کہہ دیا نہیں نی حلیمہ نجی دے بیڑے دا حال ہے او دے چہرے دا کی حال ہے او دے چہرے دا کی حال ہوئے گا اما حلیمہ فرما دیا انج جی میں کسے پیار دی زنجیر پا کے میں نے پنگوڑے وال نہیں کھیچیا میں سیدھی پنگوڑے والی ٹور پہ 3 طرح دی روایت سفید کالا یا سبز رنگ دا کپڑا سی میرے آقا دے رخ انور تے میرے آقا نیند فرما رہے تے جھولا پیا جھولے جبریل آئے جھولا جھولائے لوری دے کے سلان سو جا رحمت عالم دو جگ کے سلطان سرکار نیند فرما رہے ہلکے خراٹیاں دی آواز پہ آوے اور حدیث پاک چاہتا ہے ساری حیات آقا جدو بھی نیند فرما دے سننا ہلکی خراٹیاں دی آواز آندی سی مگر ہلکی جڑی کناں نو سکون عطا کر دیئے گرامی قدر حضرات عدت محدثین اور شارحین نے بڑی بحث فرمائی مٹھی جی بحث پھر کدے عرض کرانگا اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا جدو میں پنگوڑے کل گئی نا تے میں بیٹھ کے تے اپنا گھٹنا پنگوڑے نہ لگا کے تے پنگوڑا روکیا اس طرح کر کے فرما دیا میں سرکار نو جدو چکیا نا ان میں کیڑا رنگ دے ماں جدو چکیا حلیمہ نے جدوں چکیا حلیمہ نے سونے دا نا سن کے سر چک لے یتیمہ نے ان اما حلیمہ جدو چکیا نا سرکار نو اما حلیمہ فرما دیا میرا دل پہ دھڑکے تے ہاتھ پہ کم دے کپڑے بچ حضور دے نور دیا شعاواں باہر نکل رہی ہیں آپ فرما دیا میں سوچا نہیں حلیمہ خورے کنہ کو سونا ہوئے ان اگو کی والے ہوتے قرب و جوار تو تشریف لے کے آن والے میں تو انہوں کو کہانی یا داستان نہیں سنا رہا میں تو انہوں ساری سیرت یا کتابہ دا نچوڑ کڑ کے سنا من لگا اما حلیمہ فرما دیا میں دھڑک دے دل تے کام دے ہتھا نل اس طرح پکڑ کے جدو حضور دے رخ انور تو کپڑا چکیا نا تے میں تو دل پھڑ کے بہ گئی ایڈا سونا ان میں نہ پڑھا تے کی میں نہ پڑھا اما حلیمہ فرما دیا انہیں میں ویکھیا کہ ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھاؤ کے پھبل وہ سنا کے سخن مورا بھونک دیا سب تن من دھن اما حلیمہ اما حلیمہ فرما دیا
جدو میں سونے دا مکھ ویکھیا نا دل پھڑ کے بہ گئی. آپ فرما دیا میں سرکار نو گودی وچ لیا سیدہ آمینہ قریب آکے فرمان لگیاں دی علیمہ میرا لال ہے دس میرا پتر پالن دا کی لینا ہی اما علیمہ روئی جا رہی ہوں فرما دیا نے آمینہ جدو گلی تھی آ رہی ساں ایہی سوچ دی آ رہی ساں انہیں پیسے مانگا گینیاں بکریاں تے تو پہلا مانگی اما آمینہ نے پوچھی علیمہ ہن کی خیال ہے متھا چومکے فرما دیا نے آمینہ ہن تیرا مال نہیں چاہیے تیرا لال چاہیے لال چاہیے میں نے بس تیرا لال چاہیے. گرامی قدر حضرات اما حلیمہ فرما دیا سرکار نو گودی چلا کہ میں حضور دی امی کھل بیٹھ گئی. حضور دی امی فرما لگیا آ حلیمہ میں تینو پھر ایسا سونے دیا گلہ سناواں آ تینو گلہ سناواں. اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا پھر حضور دی امی نے او میں نے 9 مہینے پچھلیاں گلہ سنائیاں نا جدو او نبیان دا مبارک دینا ہونا ہر مہینے کسی نہ کسی نبی دا خواب وچ مبارک دینا ہونا او پتھران دا لف لف جانا او جانوران دے رستے بنانا او فرشتیان دا سلامی کہنا ہونا او پتھران دا مصطفیٰ دے آمد دے نغمے گا اٹھنا. جدو اما حلیمہ فرما دیا میں اس ساریاں گلاں سنیاں نا حضور دی امی کو لوں تے اپنے آپ نو کہہ لگیاں حلیمہ تو سوچ دی سیں کہ آوی لواں گی آوی لواں گی آوی لواں گی تے سچی دس جنوں آ رب دے دے وے انہیں رب تو ہور کھی لینا انہیں ہور کھی لینا رب کو جنوں آ سونا لو جاوے. اما حلیمہ فرما دیا ہن میرا دل کرے کیڑا ویلا ہوئے تینوں چکاں تے اپنے گھر لے جاواں آ برکتہ ہن میرے گھر چلیاں جاواں. نوجوانوں 3 دن اما حلیمہ حضور دے گھر رہیاں. 3 دن دے بعد جدو اما حلیمہ سرکار نو گود چلے کے ٹریاں نا یہ بھی ایک علیحدہ داستان ہے. اما حلیمہ فرما دیا جدو میں گلی چ نکلی نا حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دلوی رحمت اللہ علیہ نے مدارج النبوہ بھی لکھیا علامہ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ بھی لکھیا علامہ محدث ابن جوزی رحمت اللہ علیہ بھی لکھیا حضرت قاضی ایاد مالکی رحمت اللہ بھی لکھیا حضرت علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ بھی لکھیا امام ابن دہلان نے بھی لکھیا صاحب سیرت حلبیہ بھی لکھیا امام ابن حشام بھی لکھیا. میں کیڑی کیڑی سیرت دی کتاب دا ذکر کراں سبل الہدا والرشاد پڑھ کے دیکھو. گرامی قدر اما حلیمہ جدو نکلیاں نا سرکار نو لے کے تے آپ فرما دیا او جڑی میری اونٹنی سی نا جدی لات ٹوٹی سی جنہوں میں گلی مکے دی جب بند کے آئی ساں ادھر اما حلیمہ سرکار نو گو چلے کے نکلیاں تے او اونٹنی جڑی اپنے دکھاں دی ماری تے گوڑیاں تے سر رکھ کے بیٹھی. جدو اما حلیمہ قریب گئیاں نا تے انہیں سانس تے سانس چا ہوا تے ہوا چا نبوت دی خوشبو گئی نا تے سیرت نگار لکھ دینے کہ اونٹنی نے سر چکے انج ویکھیا تے کہنے لگی کدھر او تے نہیں آ گیا او جدیاں 1,24,000 نبی اڈیکاں کر دے گئے نے. سیرت نگار کے اندر نے اس اونٹنی نے جدو اما حلیمہ دی گود چ سرکار نو ویکھیا نا انہیں کعبے وال منہ کر کے 3 باری سجدہ کیتا تے کہنے لگی کعبے والے میں تیرے کیڑے منہ نال شکر ادا کراں مینوں کی پتہ سی میں کوجی دی سواری لی نبیاں دا دولا پہ لگایا آندا نبیاں دا دولا آ رہے ہیں. حضرت اما حلیمہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرما دیا جب میں اونٹنی دے قریب گئی نا تے میں نے خیال آیا ایتھے آکے حضرت علامہ قاضی ثناءاللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری چ ایک بڑی مٹھی جی گل لکھی سناواں تسی ہور حولا بولو دل چی سبحان اللہ بول لیا کرو. ہاتھ چکے بولن دا مطلب ہوندا کہ اسی صاحب میں زندہ ہی ہاں تھوڑا ہور زور لگا کے بولو سبحان اللہ. اما حلیمہ فرما دیا میں نے خیال آیا کہ حلیمہ لوگ تو دور دور تو کعبہ ویکھنا دینے سبابر المکے آئی ہیں تے جاندی باری کعبے دا طواف ہی کر جا. اما حلیمہ فرما دیا میں حضور نو چکیا تے میں اونٹنی وال نہیں گئی میں سیدھی کعبے چ داخل ہو گئی. سرکار نو گودی چ اٹھا کے میں کعبے دا طواف کیتا. طواف کعبہ کر کے تے خیال آیا کہ ہووے نا تے میں حجر اسود دا بوسہ نہ لے لواں
آپ فرما دیا حضور نے گودی چ اٹھایا تے میں جدو حجر اسود دے قریب گئی تے میں ویکھیا رش بڑا ہے. اج بھی تساں دیکھیا کہ حجر اسود دا بوسا لے لگے رش ہوندا ہے. کمزور لوگاں دا دل کردا کہ میں سائیڈ تے بیٹھ جاواں جدو رش تھوڑا ہوے گا پھر چوم لواں گا. اما حلیمہ فرما دیا مینوں خیال آیا میری گود وچ بچہ ہے بھی میں عورت ہاں تے رش تھوڑا کم ہوے گا تے میں پھر چوم لواں گی. آپ فرما دیا میں حضور نو لے کے نا تے او کعبے دی نکر وچ جا کے بیٹھ گئی. علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرما دینے اما حلیمہ کعبے دے بیڑے دی نکر تے بیٹھی ہیں. اچانک حجر اسود اپنی جگہ تو ہل جائے کدے دائیں کدے بائیں کدے دائیں کدے بائیں ہل جائے. تے کعبے دی دیوار دے وچوں حجر اسود کھڑیا چمن والے پیچھے پیچھے پہ دوڑ دینے حجر اسود اگے اگے پہ دوڑ جائے. اے حجر اسود نے آ کے اما حلیمہ دی گودی دے اندر تے سرکار دے لباں نوں چم لیا. تے حجر اسود دی آواز آئی جگ والیو تو ہاڈا حج مینوں چم کے آندا ہے میرا حج محمد چم کے. میں پرید دی گل عرض کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حجر اسود دنیا تے اللہ دا دایاں ہاتھ ہے. انج اللہ دے ہاتھ کوئی نہیں مگر تشبیہ دیتی نا. حضور نے فرمایا کہ جڑا حجر اسود دنیا تے اللہ دا سجا ہاتھ ہے دایاں ہاتھ ہے. کسے دے گھر جائیے تو دے نا سلام لئی نا اتھے بھی دایاں ہاتھ ہے تاکہ بندیاں نو تسلی روے میں رب دے گھر آیا تے خالی نہیں لوٹ کے آیا. جدو حجر اسود دا بوسا لئی دے جنہ لیا اللہ سارے توفیق دے وے جنہ نہیں انہاں نو بھی تے سانو بھی سب نو بار بار. اصول اے وے کہ جدو حجر اسود دا بوسا لینا ہوئے تے اس طرح ہاتھ رکھو ہونٹ رکھو بوسا لو ہاتھ چھوڑ دیو. ہاتھ کیوں رکھے جاندے اس واسطے کہ جویں مصافہ کری دا نا حضور نے فرمایا جویں دائیں ہاتھ نہ مصافہ نہیں کری دا اس طرح اسی ہونٹ رکھنے حجر اسود نو چمن واسطے. ہونٹ سرکار بھی ایویں رکھ دے سن پر فرق یہ وے اسی چمن واسطے رکھنے حضور کہندے سن تو تے نہیں آ سکدا تے لے میں ہی آ جانا اپنے ہونٹ اوپر رکھ کے فرماندے نے لے چوم لے چوم لے. فرق ہے وے اسی حجر اسود نو چومنے حجر اسود مصطفیٰ نو چوم دے. تے کہن لگا لوگو تو ہاڈا حج مینوں چوم کے ہوندا میرا حج محمد چوم کے ہوندا ہے. تائیوں بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے فرمایا پہلی پوڑی عشق ہے تیرے دی پل صراط ہے تیرا لوکی حج مکے نو جان دے میں مکھوے کھا تیرا. اما حلیمہ فرما دیا جدو حجر اسود نے چومیا نا سرکار نو تے میں نو خیال آیا کہ تے کوئی بہت ہی عظمتاں والا ہے. تے اما حلیمہ فرما دیا میں چکے نا سرکار نو گود تے جلدی جلدی میں اپنی اونٹنی وال دوڑی کہ انہوں میں لے جاواں کوئی دا دشمن ہی نہ آ جاوے کیونکہ حضور دے دادا جی فرما سی حلیمہ نو سنبھال کے رکھی یہودی دے دشمن نے. اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دی گئی جب میں اونٹنی دے قریب آئی تے میرے خامد حارث قریب کھڑے. آپ فرما دی میں سرکار نو لے کے نا گود تے پیچھے بیٹھ گئی تے میرے خامد حارث آگے بیٹھ گئے.
ہن حارث اونٹنی نو اٹھان دینا اٹھ دی نہیں انہاں 2-4 مرتبہ مہمیز لگائی ایڈی ماری پر اونٹنی نہ اٹھی غصے نہ اتر کے تے ایسرا کر کے تے اونٹنی نو مارن لگے سرکار دے دادا جی دور تو پہ ویکھ دے سن پکار کے فرمان لگے حارث نہ ماری نہ ماری عرض کی تھی حضور اونٹنی اٹھ دی نہیں تے سرکار دے دادا جی فرمان لگے میں تینوں کلیا دسنا اٹھ جاوے گی انی دیر گزری تے حضور دے دادا جی قریب آگے حضرت حارث بول کے کہنے لگے جی اونٹنی میری ہے کہ تو آڈی ہے میں نے پتا کہ تو آنو بہتا پتا ہے حضور دے دادا جی فرمان لگے اونٹنی تے تو آڈی ہے تے پوترا میرا ہے کہ تو آڈا ہے پوترا میرا کہ تو آڈا کھا جی پوترا تے تو آڈا ہی ہے فرمایا آ پھر تینو کلیا دساں حضور کی میں آپ نے فرمایا حلیمہ کنوں لے کے پیچھے بیٹھنی ہے انہوں پیچھا نہ کری اے آ جائے تے کسے نبی نو اگے ہون دی جرت نہیں ہو دی حضور دے دادا جی فرمان لگے حلیمہ انہوں لے کے اگے بہ جا اونٹنی ادب چاپ ہی اٹھ کے کھڑی ہو جائے گی اما حلیمہ فرما دی ہن میں سرکار نو لے کے اگے بیٹھ گئی تے میرے خاوند حارث پیچھے بیٹھ گئے اے حضرت حارث اما حلیمہ دے جڑے شوہر نے نا سناواں گل تھوڑا ہولا بولی جاؤ باہر تک آواز تے نانا جاوے تو آڑھی اتنا طویل واقعات اتنی طویل داستان ہے کہ الحمدللہ میں کئی جمعۃ المبارک دے خطبے پڑھا ہوا تے پھر جا کے اما حلیمہ دا تذکرہ پورا ہوندہ ہے جدو قولین دے والی نے اعلان نبوت کر لیا ایک دن حضرت یارس میرے نبی نو ملن آئے تے مکے دے کافر کہن لگے حارث ویخ تیرا پتر محمد کیویں دیاں گلاں کرد آئے میرے آقا علیہ السلام دے بارے کہنے لگے تیرا پتر محمد کہندا ہے کہ مر کے پھر زندہ ہونا ہے یہ کہندا قیامت دا دن ہونا ہے وہ رب جڑا نظری نہیں آوندا اس رب نو عملہ دا حساب ہی دینا ہے حارث کہنے لگے چپ کرو میں جا کے پوچھنا حارث میرے نبی کو لے آئے کہنے لگے محمد بیٹا میں کی پیا سننا ایک قیامت دا دن بھی ہونا ہے میرے آقا نے فرمایا ابو جی او دن جدوں آوے گا پھر میں تہاڈا ہاتھ پکڑ کے پوچھاں گا ابا جی ہن سناؤ او ویلا تے او دن آیا کہ نہیں کدیاں خبراں میں دیندا ہوندا سا حضرت حارث نے سنیا تے کلمہ پڑھ لیا ساری زندگی فرماندے ہوندے سن مینوں محمد نے آکھیا میں تہاڈا ہاتھ پھڑ کے آکھاں گا آ قیامت دا دن جے جدیاں میں خبراں دیندا سا فرماندے سن جے کملی والے قیامت نو میرا ہاتھ پھڑ لیا تے جنت پہلے نہیں چھڑنا فرما دے سن جے محمد نے میرا ہاتھ پھڑ لیا نا جنت پچان تو پہلے تے نہیں چھڑنا کاش تسی سبحان اللہ بول دے سے جملے تے کیونکہ لجپال پریت نو توڑ دے نہیں جدی باں پھڑ دے پھر تے ایڈا تے لجپال کائنات ہے ہی کوئی نہیں نا جڈا میرا نبی لجپال ہے لگیاں دی لاجپال دا نا میرا نبی حضرت حارث آپ پیچھے بیٹھ گئے تھے اما حلیمہ فرما دیا ہن میں لے کے نہ گود تے سرکار نو اگے بیٹھ گئی ہن اما حلیمہ فرما دیا مینوں خیال کی پیاوے دن گزر گئے نے حلیمہ تیریاں سہیلیاں مکیوں ٹر گئی ہاں تے کلیاں ہی جانا پڑنا ہے بہت ہی پیچھے رہ گئی ہیں کلیاں جانا پینا اما حلیمہ فرما دیا میں آجے وچار پہ کران یہ دلیلاں پہ سوچاں تے میں ویکھیا تے میری گود چوں نا یداللہ دے گورے گورے ہاتھ میرے آقا نے نازک جے کڈے تے ایسا کر کے نا تے ڈاچی دی مہار پکڑ لئی ہن اما فرما دیا میں نے خیال آیا وے سونیا میں تے غریبنی نے رسیاں وٹ وٹ کے واگاں بنائیاں تے تیرے ہاتھ نازک
او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے